من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وطبيب قلوبنا ونور قلوبنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله. قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. آمنت بالله صدق الله مولانا العظيم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم الأنبياء والمرسلين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. ہونا یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو، چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو. یہ نہ ساقی ہو تو میں بھی نہ ہو، خم بھی نہ ہو، بزم توحید بھی نہ ہو، تم بھی نہ ہو. خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، نبض ہستی تبش امادہ اسی نام سے ہے. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. نماز اچھی، زکوٰۃ اچھی، روزہ حج بھی ہے اچھا، لیکن باوجود ان سب کے میں
مسلمان ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں خواجہ بطحا کی عزت پر، خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ تمام تعریفاں حمدہ ثناواں اللہ جل مجدہ واسطے جرا کائنات دا خالق اور مالک ہے، وحدہ لا شریک ہے، کوئی وہ دی ذات و صفات دے اندر وہ دا شریک نہیں۔ پوری کائنات اللہ رب العالمین دی محتاج ہے، اللہ رب العالمین دی سونی ذات کسی دی محتاج نہیں۔ درود لامحدود بے حد و بے حساب بے گند و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان نیر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار دربار گوہرے بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال گلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آج دا میرا موضوع سخن شان امت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نسبت نال اور وسیلے دے نال اللہ رب العالمین نے حضور دی امت نو جڑی فضیلت عظمت اور شان عطا فرمائی، انشاءاللہ العزیز او دا بیان ہوئے گا۔ اللہ تبارک و تعالیٰ میں نو حق سچ بیان کر کے سن سارے انو سن سنا کے اپنے اعمال صالحہ دی طرف راغب فرمائے اور اعمال بد تو بچن دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر اللہ رب العالمین نے ارشاد فرمایا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت متعلق دوسرے سپارے دے اندر سورہ بقرہ دی آیتاں نے اللہ فرمایا کہ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ، فرمایا کہ اسی تانوں امت وسطی بنایا، درمیانی امت بنایا تاکہ لوگاں دے اتے تانوں اسی بطور گواہ لے کے آئیے، وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا، اور تہاڈے اتے میری شانہ والا رسول بطور گواہ اور شہید تہاڈے اتے پیش کیتا جائے گا۔ اللہ رب العالمین نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت مسلمہ نو یہ عظمتاں اور شانہ عطا فرمائیاں کہ اللہ رب العالمین نے قرآن دے اندر اس امت نو بہترین امت فرمایا۔ اللہ نے فرمایا کہ تساں بہترین امت ہو، کس وجہ تو تأمرون بالمعروف کہ تساں نیکی دا حکم دے بو گے، وتنہون عن المنکر اور برائی تو منع کرنے والے ہو گے۔ اللہ رب العالمین نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت مسلمہ دی عظمت اور شانہ نو بیان فرماندے ہویاں قرآن کے اندر ارشاد فرمایا، اللہ فرمایا کہ ہمیشہ تساں بلند ہی رہو گے، ہمیشہ تساں بلند ہی رہو گے، وانتم الاعلون ان کنتم مومنین، اگر تسی ایمان دے اتے پختہ رہے، ایمان دے اتے تاڑا استقامت نال کھلوتے رہے، تو رب نے فرمایا تساں ہمیشہ بلند رہو گے، تانوں کو نیواں نہیں بکھا سکتا، تانوں کو نیچے پستی دی طرف نہیں لیا سکتا۔ اللہ نے تارے درجے بلند فرما دیتے نے، اس سارا مقام اللہ نے عطا فرمایا تے نبی پاک دے صدقے دے نال عطا فرمایا، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے رسولوں دے وچوں آخری رسول بن کے تشریف لے کے آئے۔ اللہ نے جڑی انہاں نو کتاب عطا فرمائی، وہ کتاب قرآن مجید اللہ دی آخری کتاب ہے، اور اللہ نے جڑی امت نبی پاک نو عطا فرمائی وہ امت بھی آخری امت ہے۔ نہ میرے نبی تو بعد کوئی کائنات کے اندر نبی آ سکتا ہے، نہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والی کتاب
قرآن مجید برہان رشید تو بعد کوئی کتاب دنیا تے نازل ہو سکتی ہے، اور نہ ہی میرے آقا دی امت تو بعد کوئی دنیا چ نوی امت آ سکتی ہے۔ انہیں میرے نبی پاک دے زمانے تو لگ کے قیامت دی صبح تک اگر کسی دا سکہ چلنا ہے کہ او دا نام محمد مصطفیٰ ہے، اگر کسی دا سکہ جاری ہو ساری رہنا ہے او دا نام محمد عربی ہے، اگر کسی کتاب دا حکم بیان کیتا جاوے گا اس کتاب دا نام قرآن مجید برہان رشید ہے۔ اگر کوئی کائنات کے اندر اگر کوئی امت ہے تو فقط امت مصطفیٰ ہے، جری قیامت کی صبح تک جنہ تو بعد کوئی امت نہیں، میرے نبی تو بعد نبی کوئی نہیں، قرآن تو بعد کتاب کوئی نہیں، تو امت مصطفیٰ تو بعد اللہ نے امت کوئی نہیں بنائی ہوئی۔ سبحان اللہ تعالیٰ، سارے کیا کرو سبحان اللہ۔ امت مصطفیٰ تو بعد کوئی امت نہیں، نبی پاک تو بعد کوئی نبی نہیں، تے قرآن تو بعد کوئی کتاب نہیں۔ اور اس امت کی شان کی ہے، اس امت مصطفیٰ دا مقام تے مرتبہ کی ہے۔ اسا آج اپنے گریبانہ چ جانگاں گے، اپنے گریبانہ چ ویکھاں گے کہ دنیا دا کیڑا بد کرداری تے گناہ ساڈے اندر موجود نہیں، لیکن اس دے باوجود اگر ساڈیاں شاناں بیان کیتیاں جاندیاں نے تے ساڈا اپنا کوئی کمال نہیں، یہ کمال میرے مصطفیٰ دا ہے، یہ شاناں میرے مصطفیٰ دیاں نے، یہ رفعتاں میرے مصطفیٰ دیاں نے، یہ نسبتاں میرے مصطفیٰ دیاں نے، ساڈا اپنا کوئی کمال نہیں۔ یہ جتنے بھی کمال، جتنیاں بھی عزتاں تے عظمتاں ملیاں نے، یہ ساریاں میرے مصطفیٰ دے صدقے رب نے عطا فرمائیاں نے۔ اس امت کی شان کی ہے، یہ امت شروع کدوں ہوئی؟ یہ امت میرے مصطفیٰ تو بعد شروع ہوئی۔ میرے مصطفیٰ دے زمانے دے اندر میرے آقا نے جدو اعلان نبوت فرمایا، حضور دی آمد ہوئی تے میرے مصطفیٰ علیہ السلام نے جدو تبلیغ دا آغاز فرمایا تے اے امت ادو شروع ہوئی۔ اس امت دی ابتدا بھی بڑی اعلی ہے، اس امت دا درمیانہ زمانہ بھی بڑا اعلی ہے، اور اس امت دی انتہا بھی بڑی عرفات اعلی ہوئے گی۔ اس امت دی ابتدا دے اندر میرے نبی نے جدو کلمے دا اعلان کیتا، میرے نبی نے جدو رب دی توحید دا پیغام دیتا، اس امت دے وچ جڑے ابتدائیہ زمانے دے اندر جڑے سب نالوں پہلے امت مصطفیٰ داخل ہوئے، انہاں دا نام کوئی عام ہستیاں نہیں بلکہ کسے نو ابو بکر صدیق آکھیا جاندا ہے، کسے نو فاروق اعظم آکھیا جاندا ہے، کسے نو عثمان غنی آکھیا جاندا ہے، کسے نو حیدر کرار آکھیا جاندا ہے، کسے نو طلحہ سعید آکھیا جاندا ہے، کسے نو بلال حبشی آکھیا جاندا ہے، کسے نو سلمان فارسی آکھیا جاندا ہے، کسے نو جناب حضرت طلحہ آکھیا جاندا ہے، اور کسے نو حسن تے حسین آکھیا جاندا ہے، کسے نو جناب سیدہ فاطمہ الزہرا آکھیا جاندا ہے۔ اس امت کی ابتدا کے اندر اتنی مقدس ہستیاں موجود نے، اللہ کی عزت کی قسم ہے اگر ایک ایک بندے دی گل کیتی جاوے، وہ دی شان بیان کیتی جاوے، ایک جمعے دا ٹائم مل سکتا ہے، لیکن میرے مصطفیٰ دی اے امت دے اولا لوگ، اے امت دے پہلے افراد جنہاں مصطفیٰ دا کلمہ پڑھے گا، انہاں دی شاناں نہیں مک سکدیاں۔ رب نے انج گل مکا دیتی، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا جنہاں نبی پاک دا کلمہ پڑھ کے مصطفیٰ دے صحابی بن گئے، فرمایا رب انہاں تے راضی ہو گیا اور رب تے راضی ہو جان گے۔ رب انہاں تے راضی تے رب تے راضی نے۔ اللہ نے وہ ڈگری عطا فرما دیتی جی ڈگری کسی دے کول نہیں۔ آج اگر کوئی ایف اے دی ڈگری لے کے، بی اے دی ڈگری لے کے، کوئی ماسٹر تے جناب ایل ایل بی دی ڈگری لے کے بندہ سمجھدا میں کامیاب ہاں، میں کہ تیری کوئی کامیابی نہیں۔ کامیاب وہ لوگ سن جنہوں نے رب نے آکھیا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، فرمایا کامیاب سن وہ لوگ جنہیں فلاح پا گئے، جنہاں نمازاں بھی ادا کیتیاں تے نمازاں او دے پیچھے ادا کیتیاں جڑا نبیاں دا امام بن کے آیا، نمازاں او دے پیچھے ادا کیتیاں جڑا کائنات دا دولہ بن کے آیا۔ فرمایا اس امت دی ابتدا کے اندر ایسے ایسے لوگ موجود نے، اگر انہاں دا وزن کیتا جائے، انہاں دی شاناں بیان کیتیاں جان،
ٹائم دے کول اتنی گنجائش نہیں، انہاں دی شاناں نہیں مک سکدیاں، اور اس امت دی جڑی ابتدا ہے اے بھی شاناں والی ہے، اس امت دا جڑا درمیانہ وقت ہے اللہ نے وہ بھی شاناں والا بنایا ہویا ہے۔ اس امت دے اندر جڑے درمیانے زمانے دے اندر جڑے اللہ دے ولی ہوئے نے نا، کسے نو داتا گنج بخش علی اجویری آکھدے نے، کسے نو داتا گنج بخش علی اوئے باہر بند کر دے سپیکر، کسے نو داتا گنج بخش علی اجویری آکھدے نے، کسے نو خواجہ معین الدین چشتی اجمیری آکھدے نے۔ جڑی اس امت دے درمیان دے اندر اللہ دے ولی ہوئے نے، کسے نو میاں شیر محمد شرکپوری آکھدے نے، کسے نو صوفی برکت علی لدھیانوی آکھدے نے، کسے نو سید پیر بہار شاہ آکھدے نے۔ اے او لوگ نے جڑے امت دے درمیان دے وچ زمانے دے وچ آئے، اس امت دی ابتدا تے صحابہ دے نال او قرون اولا دے لوگ بڑی شاناں والے سن، او بڑا انہاں دا مقام تے مرتبہ سی، لیکن جڑا درمیان چ زمانہ آیا اللہ دے بڑے بڑے جناب غوث قطب ابدال جناب سرکار غوث اعظم جیسے عظیم لوگ جڑے نے او امت دے وچ پائے جاندے نے۔ اس امت دی جدوں انتہا ہوئے گی نا، اس وقت بھی وہ زمانہ بڑیاں شانہ والا ہوئے گا۔ اس امت دی انتہا دے ہوتے جڑے لوگ تشریف لے کے ہونگے، کسے نو حضرت سید امام مہدی آکھیا جاوے گا، اور جڑے اس امت دی انتہا دے ہوتے تشریف لے کے ہونگے وہ حضرت عیسیٰ جیسے اللہ دے پیارے پیغمبر قرب قیامت تشریف لے کے ہونگے۔ معلوم ہویا اس امت دی ابتدا بھی شانہ والی ہے، ادھی جناب درمیان بھی شانہ والا ہے، اور ادھی انتہا بھی شانہ والی ہے۔ اس ساری شانہ عطا کیتیاں گئیاں تو فقط دامن مصطفیٰ کی وجہ تو، فقط مصطفیٰ کی نسبت کی وجہ تو اللہ نے امت مصطفیٰ کا ایک درجہ رکھیا ہوئے کہ اس امت کے اندر اللہ نے بڑے بڑے عظیم لوگ پیدا کیتے کہ جنہاں دا نا اگر زبانہ پہ آ جائے اللہ گناہاں نو معاف فرما دیندا ہوئے۔ فرمایا ذکر الانبیاء عبادت، اللہ دے نبیان دا ذکر کرنا عبادت ہے، و ذکر الاولیاء کفارت، اللہ دے ولیان دا ذکر کرنا ایک گناہاں دا کفارہ بن جاندا ہے۔ اللہ دے نبی دی امت دے اولیاء دا ذکر کرنا گناہاں دا کفارہ بن جائے تو پھر کوئی بندے نو گل سمجھ جانی چاہیے کہ اے امت کوئی عام امت نہیں، بلکہ اللہ نے اس امت دے بڑے درجات رکھے نے۔ انہیں ایک سوال پیدا ہوتا ہے کہ اللہ نے اس امت مصطفیٰ نو آخر دے وچ کیوں رکھیا، امت مصطفیٰ نو آخر چ کیوں بھیجیا؟ ایدی حکمت بہت بڑیا حکمتاں نے، لیکن جڑی حکمت مینوں سمجھ آئی ہے نا، اللہ نے امت مصطفیٰ نو آخر دے وچ اس وجہ تے رکھیا کہ پہلی امتاں جننے بھی گناہ کیتے نے، پہلی امتاں جننے بھی گناہ کیتے نافرمانیاں کیتیاں، اللہ نے انہاں دا قرآن دے وچ ذکر کیتا وے۔ قوم لوط دی نافرمانیاں دا ذکر قرآن دے وچ کیتا، جناب موسیٰ دی قوم دی نافرمانیاں دا ذکر اللہ نے قرآن دے وچ کیتا، حضرت نوح علیہ السلام دی قوم دی نافرمانی دا ذکر اللہ قرآن دے وچ کیتا، جناب ابراہیم دا جدے نال مقابلہ ہویا اللہ نے اس نمرود فرعون دا ذکر قرآن دے وچ کیتا، اللہ نے بڑے بڑے پاپیاں دا ذکر ایک قرآن دے وچ کیتا، انہاں دے گناہاں تے رب نے سانو مطلع کیتا، رب نے سانو خبر پہنچائی، لیکن امت مصطفیٰ دا اللہ رب العالمین نے آخر چ بھیجن دی حکمت ہے کہ تاکہ پہلی امتاں دے گناہ جڑے نے او امت مصطفیٰ دے سامنے رکھے گئے، لیکن اج اساں لکھاں گناہ کریے، ساڈیاں امت ساڈے گناہاں دا کوئی گواہ نہیں ہوئے گا، کوئی باچ اور کوئی نوی امت نہیں آوے گی، بلکہ نبی پاک دی امت نو آخر چ رکھیا گیا تاکہ ساڈے گناہاں تے کوئی اور امت مطلع نہ ہوئے، انہوں پتہ نہ چلے۔ فرمایا پہلی امتاں دے گناہ اللہ نے قرآن دے وچ بیان کیتے، اور قرآن رب نے سانو عطا فرمایا۔ رب نے فرمایا پہلیاں قوماں دے گناہاں نو ذرا مشاہدہ کر لیا جے، پہلیاں قوماں دے گناہاں نو قرآن دے وچ مطالعہ کر لیا جے، اور جڑے گناہ انہاں قوماں نے کیتے نے انہاں گناہاں تے عبرت پھڑ کے اپنے آپ نو بچاندے جایا جے، اللہ تہاڈیاں شاناں وداوندا جاوے گا۔ سبحان اللہ ذرا کہو گا سارے سبحان اللہ کرے۔ پہلی امتاں جڑیاں نے انہاں دے گناہاں دے اوتے اللہ نے سانو مطلع فرمایا، قرآن دے وچ انہاں دا ذکر موجود ہے، انہاں دی نافرمانیاں تے سزاواں دا ذکر قرآن دے وچ موجود ہے،
لیکن اج اساں لکھاں گناہ کرنے ہاں، ہزاراں سیاکاریاں کرنے ہاں، ہزاراں بدکاریاں ایک دیہڑی دے وچ کرنے ہاں، لیکن اج ساڈا ذکر جڑا وے اے قرآن دے وچ گناہاں دا نال نہیں کیتا۔ اللہ ساڈا ذکر کیتا ہے تے فرمایا اسی تانوں پہلیاں امتاں واسطے گواہ بنا کے لے کے آواں گے۔ اللہ نے ساڈا ذکر خیر نال کیتا ہے، کنتم خیر امہ، فرمایا تسی بہترین امت ہو۔ سبحان اللہ کہو یار، کی فرمایا تسی بہترین امت ہو۔ یا اللہ ساڈے وچ تے کوئی ایسے اعمال تے چنگے کوئی نہیں، رب نے فرمایا چپ کر جاؤ، تاڈے عمل نہیں ویندا، یار دی نسبت پیا وینا وا، تاڈے عمل نہیں ویندا، یار دی نسبت پیا وینا وا۔ جدوں یار دے نال تاڈی نسبت جو ہو گئی، کیوں کہ جنہاں واسطے میرا یار رو رو کے دعاواں منگے، اس امت دی بخشش واسطے رب نے فرمایا جدے واسطے یار دیاں اکھاں چ آنسو آ جان، میں اس امت نال پیار نہ کرا تے پھر کی کراں؟ اس امت نال پیار تاں وے کہ اے امت میرے یار دیئے، اے امت میرے مصطفیٰ دیئے، اے امت میرے حبیب دیئے، ایدی نسبت میرے یار دے نال ہو گئی۔ رب نے فرمایا تاڈے عمل نہیں ویکھے جاندے بلکہ یار دی نسبت نو ویکھیا جاندا ہے۔ محبت ذرا کہو سبحان اللہ۔ حضرات گرامی ذرا توجہ فرمانا، امام الانبیاء دے غلام آج امت مصطفیٰ جڑی ہے ہزار گناہ کر دیے، ہزاراں غلطیاں کر دیے، لیکن آج شکلاں نہیں بدلائیاں جاندیاں، آج انہاں دے ساڈے چہرے نہیں بدلائے جاندے، آج چہرے سلامت نے، آج شکلاں سلامت نے، ایدے وچ کوئی تیرا کمال نہیں ہے، ایدے وچ کوئی میرا کمال نہیں ہے۔ یا اللہ پھر وجہ کی ہے؟ رب نے فرمایا پہلیاں امتاں انہاں دا ذکر قرآن دے وچ موجود ہے۔ سورہ بقرہ اللہ رب العالمین فرماندا ہے اساں ایک قوم نو حکم دیتا ہفتے والے دن مچھلی دا شکار نہیں کرنا، مچھلی نہیں جے پھڑنی۔ اس قوم نے شکار کیتا، نافرمانی کی تھی، رب العالمین نے فرمایا فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ، فرمایا انہاں نافرمانی کی تھی، اسا انہاں نو دتکارے ہوئے باندر بنا دیتا، انہاں دیاں شکلاں بدلا دیتیاں۔ آج امت مصطفیٰ جڑی ہے ہزاراں گناہ بھی کر دیے، سیاکاریاں بھی کر دیے، اپنیاں بدکاریاں بھی کر دیے، لیکن آج امت مصطفیٰ دیاں شکلاں نہیں بدلائیاں جاندیاں، آج انہاں دے چہرے مسخ نہیں کیتے جاندے۔ میں کیا کوئی تیرا کمال ہے؟ آواز ہوندی ہے نا یا اللہ کسے اے نماز پڑھن والے نمازی دا کمال ہے، آواز ہوندی ہے نا یا اللہ فرقہ دا کمال ہے۔ فرمایا اے نسبت میرے یار دی نسبت جڑا نبی ہلے پہلے دن دنیا تے تشریف لے کے آیا، میرے نبی دا میلاد ہوا، توجہ میرے وال رکھو گے، میرے نبی دا میلاد ہویا، میرے نبی جدا تشریف لے کے آئے، میرے آقا نے حضرت بی بی آمنہ فرماندیاں نے سب نالوں پہلا کام جڑا میرے صاحبزادے کیتا، جڑا مومنہ دے نبی کیتا، جڑا رب دے حبیب کیتا، فرمایا جدوں میرے گھر میرے محمد دا میلاد ہویا، میرے بیٹے دی ولادت ہوئی، اپنا آمینہ فرماندیاں نے میرا بیٹا سجدے دے وچ آ کے پہ گیا، سجدے تے پیشانی رکھی ہے، آواز آندی ہے ربی حبلی امتی، ربی حبلی امتی، یا اللہ میری امت نو معاف کر دے، میری امت نو بخش دے۔ میں کہ سوال پیدا ہوندا ہے میرے نبی نے 40 سالاں تو بعد نبوت اعلان کیتا وے، ہم نبی دنیا تے آئے نے، امتی بنیا کوئی نہیں، امتی جناب کسے کلمہ پڑھیا کوئی نہیں، میرے آقا دی دنیا تے تشریف آوری دا پہلا دن ہوئے، مصطفیٰ دو
دعا کر دینے یا اللہ میری امت دی بخشش کر دے میرے نبی دسنا چاہتے نے او میری امت دے گناہگارو او میری امت دے سیاکارو میں تینوں جان لاوا میں تیرے گناہ بھی جان لاوا ایک ایوی ثابت ہویا او تیرا نبی بچپن دا پہلا دن ہوئے اپنی امت واسطے بخشش دیاں دعاواں کردائے اپنی امت واسطے بخشش دیاں دعاواں کرے او نبی تینوں بھی جان دائے او نبی مینوں بھی جان دائے او سبے گناہاں تو واقف ہے حضرت سخی سلطان باؤ آپ دا کلم بولیا آپ فرماندے نے بسم اللہ تیسے میں اللہ دا تے سانو اے بھی کہنا بارا ہو نال شفاعت اور سرے یہ چھٹ سی عالم سارا ہو حتی بے آتے درو دل بھی تے جدا اے کل بسا ہو حضور دی گل کیتی یار آپ فرماندے نے اللہ رب العالمین دے نبی دے صدقے ساڈیاں اے ساریاں کامیابیاں لے اے ساریاں فلاواں میرے مصطفیٰ دی وجہ تو وگرنہ پہلی امت دے جتنے بھی لوگ نے وہ اپنے جدوں بھی گناہ کر دے لے انہاں دے دروازے تے لکھیا جاندا سی اے بندے نے رات فلانا گناہ کیتا ہے جدوں سویرے دروازے تو لوگ گزرتے سن او دے دروازے دستک دے کے آندے سن او اللہ دیا بندیا راتی کیڑا گناہ کیتا ہی او آکے گا تینوں کیویں پتا چلیا آندے تیرے دروازے تے لکھیا ہے لیکن میں قربان جاوا اپنے آقا دی شان تو قربان جاوا اپنے آقا دے مقام تو جدو تیرے تو میرے نبی دے امتی واری آئی ہے بڑے بڑے گناہ کرنے بڑے بڑے سیاکاریاں کر لیا لیکن اللہ دی عزت کی قسم ہے سویرے جناب جدوں صبح کی ابتدا ہوندی ہے او گناہ شروع ہوندے نے رات سون تک موبائل دے تے جناب ہزاراں قسم دے گندے تصویراں ویکھ کے گندیاں پکچراں ویکھ کے اساں گناہ کردے رات ساڈی اکھ لگ جاندی ہے لیکن عاشقان مصطفیٰ دا اے طریقہ نہیں ہے گا میرے مصطفیٰ دے غلاموں اج سویر تو لگ کے شام تک گناہ کرنے ہیں لیکن جدو رات پیندی ہے رات جناب اپنے اختتام دی طرف جاندی ہے رات ختم ہوندی ہے سویرے او بندہ اکھ بعد وچوں کھول پائے اللہ دی رزق لے آن والے او فرشتے دا رزق لے آ کے دنیا چ تقسیم کر دیندے نے میں کیا قربان جاوا اے درجہ کیویں نصیب ہوا آواز ہوندی ہے اے تیرا کمال نہیں ہو اگر تیرے عملاں نوں ویکھدا تیری شکل بدلا دیندا اگر تیرے عمل ویکھدا تیری شکل جیڑی ہے مسخ کر دتی جاندی میں تیرے عملاں نوں نہیں ویکھیا میرا یار جدوں رات دی اس انتہا دے تے اپنے رب دی بارگاہ وچ سجدے کر کر کے اپنی پیشانی زمین تے رکھ کے اپنے رب نو کہندا ہے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی فرمایا سونا جدوں میری بارگاہ وچ سجدے کر کر کے میرے جدوں پوچھنا سا یار کی چاہیے
ہی کوئی آواز دیندا سی رب غفلی امتی یا اللہ میری امت نو معاف کر دے میری امت نو معاف کر دے فرمایا تیرے عمل نہیں ویکھے جاندے یار دی نسبت ویکھ کے تینوں جناب رزق بھی دتا جاندا ہے تینوں کرم نوازیاں بھی عطا کیتیاں جاندیاں نے اساں تاں کہنے یا رب العالمین تیرا شکر ادا کرنے جڑا شان والا نبی سانو عطا کیتا ہے او دنیا دے وچ کوئی مثال نہیں او کوئی مثال نہیں پیغمبر علی بولے آقا دی شان وچ آ فرماندے نے کوئی کوثر دا پانی یہ او جندلا دے سونے دینا اے جوی تے جانی یہ او جندلا دے سونے دینا اے جوی اللہ اکبر میرے آقا کریم علیہ السلام دے صدقے اللہ نے امت مصطفیٰ دی شان رکھی ہے حضور دے صدقے ساڑھے دے گناہ تو اللہ انہاں دا بدلہ دنیا چ نہیں دے رہا اللہ سزاواں تجویز نہیں کر رہا یہ وجہ صرف آمنہ دے لال دی میرے آقا دی وجہ تو اللہ ساڑیاں شکلہ نہیں بدلوندا مگر اللہ کیڑا دنیا دا گناہ ہے جڑا اسی نہیں کر دے میرے اللہ اعلیٰ حضرت فرماندے نے فرمایا بندیا اپنے آقا دا جتنا بھی شکر ہوندا ہی ادا کریا کر اگر آقا نہ ہوندے خدا دی عزت دی قسم آج زمانے تے کوئی بندہ بھی نہ ہوتا اللہ نے آدم نو بنایا تے مصطفیٰ کی وجہ تو حضرت نوح نو بنایا تے مصطفیٰ کی وجہ تو اللہ نے حضرت ابراہیم نو بنایا تے مصطفیٰ کی وجہ تو حضرت شیش نو بنایا تے مصطفیٰ کی وجہ تو حضرت ابراہیم نو بنایا تے مصطفیٰ کی وجہ تو حضرت یعقوب نو نبوت عطا کی تھی تے مصطفیٰ کی وجہ تو جناب یوسف نو اللہ نے پیغمبر بنایا تے مصطفیٰ کی وجہ تو حضرت عیسیٰ نو رب نے اپنا نبی بنایا تے مصطفیٰ کی وجہ تو بلکہ ایتھوں تک ہی نہیں زمین بنائی تے مصطفیٰ کی وجہ تو آسمان بنایا تے مصطفیٰ کی وجہ تو اللہ نے شجر بنائے تھے مصطفیٰ کی وجہ تو حجر بنائے تھے مصطفیٰ کی وجہ تو اللہ زمین بنائی تھے مصطفیٰ کی وجہ تو اللہ نے کل کائنات بنائی تھے مصطفیٰ کی وجہ تو رب نے فرمایا ایک قرآن بھی تانوں ملیا تھے مصطفیٰ کی وجہ تو رمضان بھی ملیا تھے مصطفیٰ کی وجہ تو فرمایا حج تھے عمرے دیا سعادتاں بھی تانوں نصیب ہوندیاں نے تے مصطفیٰ کی وجہ تو بلکہ ایتھوں تک کہہ لو اگر رب رحمان بھی ملیا ہے تو سانوں مصطفیٰ کی وجہ تو ملیا ہے اگر رب بھی ملیا تو سانوں آمینہ دے لال کی وجہ تو ملیا وگرنہ ایسا کون ہے ساڈے وچ ایسا کیڑا اعمال دے اندر کیڑا کردار دے اندر کیڑا گفتار دے اندر کیڑا سیرت دے اندر ساڈا کوئی کمال ہے ساڈا کوئی کمال نہیں اے جو کچھ بھی ملیا ہے اے مصطفیٰ دی وجہ تو ملیا ہے تے جدوں حضور دی وجہ تو ملیا ہے پھر امت نو چاہیدا ہے ہر وقت نبی نبی پکارتی رہے ہر وقت اپنے آقا نو یاد کرتی رہے امتی مصطفیٰ نو یاد کردا ہے اور گنبد خزرہ دے وچ میرے آقا اپنی امت نو اج بھی یاد فرما دے نے اللہ کو فرما دے نے فریاد امتی جو کرے حال زار میں فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو
آؤ میرے آقا کریم دے غلامو، آج امت مصطفیٰ دی میں عظمت بیان کرنا چاہنا وا۔ امت مصطفیٰ نو اللہ کیڑیاں کیڑیاں رفعت عطا کیتیا۔ حضرت جناب موسیٰ اللہ رب العالمین دے انہاں دی تورات دے وچ حضرت موسیٰ علیہ السلام نے ایک امت دا تذکرہ پڑھیا۔ عرض کیتی رب العالمین میں ایسی امت دا تذکرہ پڑھ لیا، سونے رب جڑی گناہ دا ارادہ کرے گی لیکن گناہ نہیں کرے گی، یا اللہ انہاں دے نامہ اعمال دے اندر گناہ نہیں لکھیا جائے گا، یا اللہ امت مینوں عطا کر دے۔ اللہ فرمایا یا موسیٰ امت جڑی ہے او کوئی عام امت نہیں، او امت میرے یار دی امت ہے۔ حضرت موسیٰ نے پڑھیا، اپنا عرض کی تھی سونے ربا میں ایک ایسی امت دا تذکرہ اپنی کتاب سے پڑھ لیا جڑی ایک نیکی کرے گی، وہ نیکی ایک کرے گی لیکن 10 گنا ثواب عطا کیتا جائے گا، یا اللہ امت مینوں عطا کر۔ اللہ فرماتا موسیٰ امت کوئی عام امت نہیں بلکہ میرے یار دی امت ہے، بلکہ محمد مصطفیٰ دی امت ہے۔ جناب موسیٰ عرض کرتے لے سونیا ربا ایک ایسی امت کا میں تذکرہ پڑھیا وے، یا اللہ جڑے دعا واسطے ہاتھ چکن گے انہاں دی دعا اگرچہ فوری قبول نہ ہوے لیکن پھر بھی انہاں دی دعا نو تیری بارگاہ وچ ذخیرہ کیتا جاندا ہے، یا اللہ قیامت والے دن انہاں دیاں دعاواں نو ثواب دی صورت وچ انہاں نو اجر عطا کرے گا، یا اللہ امت مینوں عطا کر۔ آواز آندی ہے اے میرے پیارے کلیم امت کوئی عام امت نہیں بلکہ امت مصطفیٰ ہے، امت محمد مصطفیٰ ہے۔ فرمایا کوئی عام امت نہیں۔ جناب موسیٰ نے 11 صفتاں امت مصطفیٰ دیا اللہ دی بارگاہ وچ پیش خدمت کر کے عرض کیتی یا اللہ امت مینوں عطا کر دے، لیکن جدوں 11 مرتبہ جناب موسیٰ نے ایک کوئی دعا کی تھی، خالق کائنات کی طرف آواز آندی ہے اے موسیٰ امت مصطفیٰ دی امت ہے۔ حضرت موسیٰ نے جدوں بار بار اصرار کرن تو بعد ایک کوئی جواب ملیا، پھر جناب موسیٰ کی آخدے نے آنگنے سونے ربا پھر مینوں اس امت وچ شامل فرما دے، پھر مینوں اس امت شامل فرما دے۔ یا اللہ اگر امت مینوں نہیں مل سکتی تو مینوں اس امت شامل فرما دے۔ آج تک انج نہیں ہویا اگر کوئی جناب اچھے منصب تے ہوتے ہوئے صاحب اقتدار ہوئے، اگر دنیا کے اندر اگر کوئی پرائم منسٹر ہے کہ وہ چیف منسٹر نہیں بننا چاہتا، اگر کوئی جناب آئی جی ہے وہ ایس پی دے رینک دے ہوتے نہیں ہونا چاہتا، اگر کوئی ایس ایچ او ہے وہ اے ایس آئی نہیں بننا چاہتا، وہ چاہتا ہے میں ایس پی بن جاوا، ڈی ایس پی ہو جاوا۔ ہر بندہ چاہتا ہے میرا درجہ بلند ہوئے، لیکن مقام مصطفیٰ کیا ہے، مقام رفعت مصطفیٰ کیا ہے؟ جب میرے آقا کا لوگ مقام دیکھتے تھے تو بڑے مرتبے والے بڑے منصب والے اللہ کو نبی کہتے تھے، یا اللہ سانو امت مصطفیٰ پیدا فرما دے، یا اللہ سانو امت محمدیہ بنا دے۔ خالق کائنات نے فرمایا تانوں میں نبی بنا چکیا ہوا، ان امت میرے مصطفیٰ کی امت ہے۔ ایک نبی کا ذکر نہیں، 2 نبیوں کا ذکر نہیں، بلکہ 12 پیغمبر نے جنہاں کا میں مطالعہ کیتا ہے، 12 نبی نے جنہاں دعا کی ہے یا اللہ سانو امت محمدیہ پیدا فرما دے، سانو امت محمدیہ بنا دینا، یا اللہ سانو اپنے یار دا اور زمانہ ویکھنا نصیب کر، اسا تیرے یار دا دیدار کریے، تیرے یار دے نال کھلوئیے، تیرے یار دے نال تیرے کلمہ آلائے حق دی بلندی واسطے اسا جہاد کر دے، اسا اس نبی دے امتی بن جاندے۔ میں کہے 12 نبیاں نے دعاواں کیتیاں نے، اگر اول حال
دیکھا جاوے کوئی نبی ایسا نہیں جنہیں نہ آکھیا ہوئے کہ نام نبیوں کے بے شک بڑے ہیں، عظمتوں کے نقیلے جڑے ہیں، مقتدی بن کے پیچھے کھڑے ہیں وہ تو پہلے سے آئے ہوئے۔ بڑے نبی شانہ والے نے، لیکن وہ چاہتے ہیں کہ اسی نبی پاک دی امت وچ آ جائیے، امت مصطفیٰ وچ آ جائیے، بڑیا شانہ نے، لیکن نبی پاک دی امت دا درجہ جڑا رب نے بنایا ہے نا وہ ایک نسبت ہے، وگرنہ امت مصطفیٰ دا درجہ نہیں کہ نبیاں تو افضل کے اعلیٰ ہوئے، توبہ نعوذ باللہ ایک کفریہ عقیدہ ہے، نبی تو کوئی بھی امتی افضل کے اعلیٰ نہیں ہو سکتا، نبی نالوں سارے جڑے لے درجے جو چھوٹے ہوندے لے اور ولایت کے درجات ہوندے لے، نبی دے صحابی ورگا کوئی نہیں ہو سکتا، تو نبی ویسا کون ہو سکتا ہے؟ امت میں سارے گناہ موجود نے، لیکن آج شکلہ نہیں چینج کیتیاں جا رہی ہیں، شکلہ مسخ نہیں کیتیاں جا رہی ہیں، تو وجہ کیے میرے آقا دی نسبت ہے۔ وگرنہ آج اگر کوئی زنا اگر زانی ویکھنے ہوں تو ہر بندہ ہی اللہ معاف فرمائے اللہ ماشاءاللہ اکھاں دا زنا کو کر رہا ہے، غیر محرم عورتوں ویکھ رہا ہے، غیر محرم عورتوں ویکھ رہا ہے، اکھاں دا زنا ہے، ہتھاں دے نال غلط کاریاں کردا ہے، یہ ہتھاں دا زنا ہے، اور بندہ جناب دل وچ برے وسوسے پیدا کر کے کسے وال ویکھدا ہے، یہ دل دا زنا ہے۔ اج ویکھیا جاوے اوورآل ساڈے اندر دنیا جہاں دے سارے گناہ موجود ہون گے، اگر کوئی بیماری نہ ہوئے، موبائل جیسی بیماری ہر نوجوان دے ہاتھ وچ بے حیائی نو ویکھدا ہے، بے حیائی نو پرموٹ کردا ہے، یہ سارے گناہ موجود نے، لیکن قربان جاواں اللہ دے نبی دی نسبت دی وجہ تو آج شکلہ نہیں بدلائیاں جاندیاں، آج جناب آج ساڑھے چہرے مسخ نہیں کیتے جاندے، اللہ پھر بھی کہندا ہوئے مینوں تاڈا منہ نہیں ماردا بلکہ یار دا چہرہ ماردا ہوئے، یعنی یار دے چہرے دا مینوں حیا ہے، میں اپنے یار دے چہرے دا حیا کرنا ہے۔ داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب دے اندر آپ نے ایک واقعہ نقل کیتا ہے، اور داتا صاحب دی جڑی کتاب ہے نا کشف المحجوب، جدا پیر کوئی نہ ہوئے، داتا صاحب علماء فرماتے ہیں داتا صاحب دی کتاب پڑھے اللہ نو رہنمائی عطا فرماتا ہے، لیکن کوئی ایو جے ہوندے نے جڑے آپ ہی فقیری اختیار کر جاندے، نہ انہوں دا کوئی پیر مرشد ہوندا ہے نہ انہوں دا کوئی استاد ہوندا ہے، وہ اپنی کتاباں پڑھ کے نا محمد علی مرزا جیسا زمانے دا جاہل مطلق بن جاندا ہے، وہ تیرا بغیر کسے مرشد کے استاد تو پڑھدا ہے وہ جاہل تے بن سکتا ہے، کتاباں دے نال بندہ عالم نہیں بندا، عالم بندا ہے نگاہ مصطفیٰ کے نال، اگر عالم بندا ہوئے تو کسے کامل استاد کی نگاہ ہوئے، اگر طریقہ دے وچ کوئی درجہ حاصل کرنا چاہتا ہوئے تو پھر کسے کامل دی نگاہ دے ہوتے ہو جائے، پھر عالم بھی بن جائے گا، نہ لوکاں دے دلان و سکہ کرنے والا بھی بن جائے گا۔ داتا صاحب رحمت اللہ علیہ آپ اپنی کتاب کشف المحجوب کے اندر آپ ایک واقعہ نقل فرماندے لے، آپ فرماندے لے کہ زمیندار او دے کول زمین دا ٹکڑا ہے، آپ فرماندے انہیں ایک ملازم رکھیا، اپنا مزارع رکھیا، او جڑا او دی زمین دی دیکھ بھال کردا ہوئے، آپ فرماندے لے او ایک دن او دا جڑا مالک او دے گھر وچ آیا، او دے جا کے دروازے نو دستک دیتی، اپنے ملازم دے دروازے تے وہ زمین دا مالک گیا، داتا صاحب فرمان دے لے وہ جناب مزارے جراوے، وہ ملازم اپنے گھر وچ موجود نہیں آئے گا، اپنے گھر وچ موجود نہیں، داتا صاحب نے لکھیا وے، آپ فرمان دے لے جس وقت اس جناب زمیندار لے اندر جا کے بیٹھ گیا، عورت کہندی ہے کون؟ انہاں کہ تو ساڈے ملازم دی بیوی ہے، میری زمین دے وچ تاڈا مکان ہے، تساں میرے ملازم ہو، تیرا خاوند کتے گیا؟ اور بی بی کہندی ہے میرا خاوند کسے کام دی غرض نال باہر گیا ہے۔ او جناب جدو اس عورت نے مہمان نوازی کرن واسطے او خدمت کرن واسطے بی بی پانی لے کے آئی، بی بی اپنے گھر دے وچ انج کر کے چہل پہل کر رہی ہے، اپنے گھر دے وچ آندی میرا خاوند آ جاندا تساں انتظار کرو، لیکن وہ جناب دنیا دا بے حیا انسان اس
عورت وال ویندا رہیا عورت دیاں داواں ویندا رہیا عورت دے جسم وال نگاہاں ٹکٹکیاں لا کے او ویندا رہیا داتا صاحب فرماندے نے او جناب تھوڑی دیر گزری جا کے دروازے نو مکفل کیتا دروازہ جا کے بند کر کے او بی بی نو کہندا وے سارے کھڑکیاں دروازے اپنے گھر دے بند کر دے اے دروازے سارے بند کر او بی بی کہندی ہے اے اللہ دیا نیک بندیا او کی کرنا چاہنا وے انہیں آکھیا تو مینوں خوبصورت لگی ہے میں تیرے نال وقت گزارنا چاہنا وا لیکن وہ پاک بی بی نے اپنے جناب اپنے مالک ہون دی وجہ تو وہ جناب نہ چاہندیا دروازے نو بند کر کے جو چار چفیرے دروازے بند کر کے اس مالک دے کول آئی ہے وہ مالک کہندا وے وہ بی بی کوئی دروازہ ویکھ تے صحیح اگر کوئی دروازہ کھلا وے تے دروازہ بند کر گیا کوئی آن دا رستہ موجود نہ ہوے جا جا کے دروازہ بند کر وہ بی بی کہندی ہے میں سارے دروازے بند کر چکی ہوں میرے علم چ کوئی دروازہ نہیں وہ بی بی جدوں اس مالک دے سامنے بیٹھی ہے اکھاں چوں آنسو جاری ہو گئے روتی پئی ہے خوف خدا دی وجہ تو اکھاں چوں آنسو چلن دے میں کہ قسمت والے نے لوگ کوئی ماں دی مرن تے روندا ہے کوئی باپ دی مرن تے روندا ہے کوئی اپنے رشتہ دار دے مرن تے روندا ہے لیکن قسمت والے نے لوگ جڑے عشق مصطفیٰ چ روندے نے جڑے محبت مصطفیٰ وچ روندے نے جڑے خوف خدا وچ رو رو کے اپنے رب دی بارگاہ چ استغفار کردے نے او بی بی دی اکھاں چوں آنسو آ گئے لکھن والا کوئی ملا ملوانا نہیں لکھن والا علی دی اولاد لکھن والا حسنی حسینی شہزادہ داتا گنج بخش علی اجمیری آپ فرماندے نے او بی بی نے جدوں چار چفیرے نظر مار کے رب دی بارگاہ عرض کیتی ہے او نیلی چھت دیا مالکا اج میری عزت بچاونی ہے تے تو بچاونی ہے اگر یوسف دی عزت بچاؤ کے تو قابل ہے تو یا اللہ میں تیرے مصطفیٰ دی امتی فردا یا اللہ میری عزت بچاوی او جدوں زمیندار او دے سامنے بیٹھا ہے بی بی کہندی ہے میں سارے دروازے بند کیتے رے انہیں آکھیا میرے قریب ہو جا او بی بی کہندی ہے لیکن ایک دروازہ کھلیا وے او دروازہ میرے کولوں بند نہیں ہویا انہیں آکھیا تیرا دروازہ وے جا میں تیرے نال جانا وا او دروازہ بھی بند کر لیا اسا اج جناب میں تینوں راضی کراں گا میں مالو دولت تیرے تے نچاور کراں گا لیکن بی بی پاک ہو گئے انگیے سارے دروازے بند نے لیکن ایک دروازہ کھلا ہے انہیں آکھیا کیڑا دروازہ وے او بی بی بول کے کہندی ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم فرمایا پاک رب جدے لال کوئی الہ نہیں ہو سکتا انہوں نیند بھی نہیں آندی بلکہ نیند بھی اونگ تک نہیں آندی جدا دروازہ ہر وقت کھلا وے داتا صاحب فرماندے نے او بی بی دی زبان تے جدوں اے جناب دل چوں لفظ نکلے زبان تے آئے نے او بندے نے جدوں سنے انہیں آکھیا دروازہ جدے تو میں غافل ہو گیا وا او دروازہ جڑا واقعتاً ہر وقت کھلا رہندا وے او جدوں سنیا اس وقت بے ہوش ہو کے زمین تے ڈگ پیا داتا صاحب لکھدے نے تھوڑی دیر تو بعد پاک بی بی دا خاوند اپنے گھر وچ آیا آ کے آکے کدھر آیا وے بی بی
کہندی ہے اللہ دا قرآن کہندا ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اندھے ناپاک واسطے ناپاک ہوندے نے اور پاک واسطے پاک ہوندے نے اج تیری تے میری عزت اللہ نے بچائی ہے انہیں سارا معاملہ انج کر کے سنایا خامد سن کے آندا یا اللہ میں آج تک کسے غیر محرم والے نگاہ نہیں اٹھا کے ویکھی یا اللہ مینوں لگدا ہے یہ اودا سلا مینوں دنیا چ عطا کیتا ہے میری بی بی بھی پاک دامن ہے اودا کردار بھی پاک دامن بابا کہو سبحان اللہ میاں صاحب بول اٹھے فرمایا چٹی چادر لاوالی چٹی چادر لاوالی تے داغ نہ لائی جنیا چٹی چادر لاوالی تے داغ نہ لائی جنیا حسر دہاڑے بلیا کی اے ربا ایک ہی بلیا آج وقت ہے نوجوان جے موبائل چ ہر برائی موجود ہے دنیا دی ساری بے حیائی موبائل چ موجود ہے لیکن انہاں تو تساں خود بچنا ہے اپنے کردار نو خود بچانا ہے جڑیاں پاک جوانیاں گزار کے نوجوان زندگی گزار دے نے نا اللہ انہاں نو پاک بیبیاں دا فرماوندا ہے انہاں دا کردار پاک ہوندا ہے اللہ دے قرآن دا فیصلہ ہے الخبیثات للخبیثین فرمایا ناپاکاں واسطے ناپاک لوگ ہوندے نے پاکاں واسطے پاک لوگ ہوندے نے آج اگر بندہ کہندا ہے کہ میرے گھر وچ جیڑی بہو رانی آوے پاک کردار والی ہوئے اس بابے نو چاہیے اپنے پتر نو بھی با کردار بناوے اپنے پتر دے کردار پہ فوکس کرے اگر تیرا پتر کردار اچھے دا حامل ہوئے گا رب جیرا تینوں نو عطا فرمائے گا وہ سیدہ فاطمہ تزہرا دے چادر تطہیر دے سائے جو پلن والی ہوئے گی اور عورت بھی کوئی عام نہیں ہوئے گی وہ دے واسطے بھی رب نے جیرا انتخاب کیتا ہوئے گا پاک عورت ہوئے گی بشرط ہے کہ تیرا کردار پاک ہوئے تیرے بیٹے دا کردار پاک ہوئے پھر رب جڑا بہو عطا کردا ہے وہ بہو بھی پاک کردار والی ہوندی ہے پھر جڑا گھر وچ بچہ پیدا ہوندا ہے خدا دی عزت دی قسم وہ بچہ بھی مصطفیٰ دا دیوانہ ہوندا ہے کہ مصطفیٰ دا عاشق پیدا ہوندا ہے اگر ماں کردار دی سیدہ فاطمہ ہوئے اگر ماں کردار دی فاطمہ تو زہرا ہوئے باپ کردار دا علی ہوئے پھر جنہیں شہزادے پیدا ہوندے نے نا مارا جل بحرین یلتقیان جدو ادھر سیدہ فاطمہ دا مقام تے مرتبہ آپ دا نام جڑا وضو کر کے لینا چاہیے تھا پیر نصیر موقعان دے لے آؤ در زغلا پر دامن کو پھیلائے ہوئے آؤ لوگ اندر کدھر جا رہے ہو کدھر جانا چاہیے فرمایا آؤ در زغلا پر دامن کو پھیلائے ہوئے کیونکہ ہے یہ نسل کریمہ کی لجپال گھرانا ہے کہ میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ
اگر جناب ماں جڑی ہے فاطمہ زہرا دے کردار والی ہوے او جناب قرآن کہندا وے سورہ رحمان ایک دریا ادھر وے ایک دریا ادھر مصطفیٰ دی شہزادی ہے ادھر علی المرتضیٰ وے دوواں دیاں شاناں کی ہے انہاں دی جدوں شادی ہوندی ہے اے دونوں رحمت دے دریا جدوں آپس دے اندر ایک چھت دے تھلے آندے نے اللہ دا قرآن کہندا ہے مارا جل بحرین جدوں دو دریا مارا جل بحرین یلتقیان جدوں دو دریا ایک جگہ پہ کٹے ہوئے فرمایا بینہما برزخ اللہ یبغیان فبأی آلاء ربکما تکذبان فرمایا انہاں دریاواں وچوں جڑا فیض پیدا ہوندا وے فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان انہاں وچوں جڑے پیدا ہوئے ایک لؤلؤ وے ایک مرجان وے ایک دا نام حسن ایک دا نام حسین ایک دا نام محسن ایک دا نام سیدہ زینب پھر اعلیٰ حضرت بولے فرمایا کیا بات رضا اس چمن سے تال کرم کی ہے کیا بات رضا اس چمن سے تال کرم کی کہ زہرا ہے کلی جس میں اور حسین حسن پھول دجا شکمر کے کہنگا ہے اللہ اللہ نبی کا گرانا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ولا الولا ہے اس میں حسن ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا نسبت والا بندہ پڑھے بے نسبت نال میں مخاطب بھی نہیں اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ولا الولا ہے اس میں حسن ہے سیدہ ہے اس گرانے میں مشکل کشا جدو باپ علی دے کردار والا ہوئے ماں جڑی فاطمہ دے کردار والی ہوئے پھر بیٹے جڑے پیدا ہوندے حسن حسین جیسے اگر باپ جڑا ہوئے ابو صالح دے کردار والا ہوئے جناب ماں جڑی ہے ام الخیر فاطمہ جیسی ہوئے پھر اونا دے گھر وچ جڑا بچہ پیدا ہوندہ ہے او دا نام عبدالقادر جیلانی ہوندہ انہاں دے گھر بچہ پیدا ہوئے وہ انہیں شانہ والا ہوتا ہے لیکن کردار ماں پیو دا چنگا ہوئے اگر آج باپ نمازی نہیں جوان پتر نو کہے پتر نماز پڑھ لے وہ کہے گا ابو جی تاڑے تے نہیں فرض ہوئی ابو جی تسی بھی پڑھو ابو کہے لے پتر تو پڑھ کے میرے واسطے بھی مغفرت کی دعا کری تے پتر ایک دفعہ چلا جائے گا دوسری دفعہ کہے گا بابا جڑا تیرا رب ہے وہ میرا بھی رب ہے جنہیں مینو نماز حکم دیتا ہے انہیں تینوں بھی تو نماز حکم دیتا ہے نا ابو جی تسی بھی تشریف لے کے آؤ ابو جی تسی بھی پڑھو تو جدوں باپ مؤذن کہے حی علی الصلاۃ آ جاؤ نماز کی طرف پتر کہے پترو اب باپ اپنے بیٹیاں نو کہو پترو جلدی کرو اللہ نے سانو بلا لیا ہے رب دا حکم آ گیا ہے رب نے اپنے گھر دا مہمان سانو بنایا ہے آ جاؤ اللہ دے گھر وچ چلیے تے جدوں باپ اپنے پتراں نو کہے گا نا پتر دی ضرورت نہیں ہوے گی ابو جی تسی پڑھ کے آو او پتر اگے ہوے گا کدوں ہوے گا جدوں باپ کردار دا جناب غازی ہوے نال گفتار دا غازی ہوے جدوں باپ
باپ اچھا ہوے گا اودی اولاد اچھی ہوے گی، جدوں ماں چنگی ہوے گی اودے گھر وچ جڑی اولاد پرورش پاوے گی اولاد بھی نیک تے صالح ہوے گی۔ اج اپنے کردار وال مولوی بھی اپنے کردار وال ویکھے، تسا اپنے کردار وال ویکھو، خدا دی عزت دی قسم اگر اسا جس طرح گفتار دے غازی ہاں کردار دے غازی بن گئے نا پھر دنیا دے اندر کوئی ایسی شے نہیں کہ ساڈے گھر وچ برکتاں ہی برکتاں ہون گیاں، اللہ دیاں رحمتاں ہون گیاں، ساڈے قرآن دے وچ اور کچھ ہوے نہ ہوے لیکن مصطفیٰ دی نگاہ دا فیض ضرور ہوے گا۔ پڑھ گئی جس میں معاشر میں بخشا گیا، دیکھا جس سمت اپنے کرم چھا گیا، روح جدر ہو گیا وہ تو زندگی پا گیا، لوگوں جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام ہے۔ میرے مصطفیٰ نال پیار کرو، حضور دی امت ہو، اللہ نے امت مصطفیٰ دی بڑی شان بیان کی تھی ہے، میں ایک چھوٹا جا پہلو ایک بیان کرن دی صحیح کی تھی انشاءاللہ، امت مصطفیٰ دی دیگر جڑیاں شانہ نے اگلے جمعہ انشاءاللہ بیان ہون گیاں، تھوڑا جا ٹائم نہ رہون دی کوشش فرما لیا کرو، تانوں ویکھ کے مینوں خوشی ہوندی اور کچھ بھی نہیں ہوندا، خوشی ہوندی ہے کہ حضور دے غلام بیٹھے نے، میں بھی اس آقا دی نوکری پہ کرنا، تساں بھی آقا دے غلام آ گئے ہو، تانوں نوکری کر کے سنا رہے ہاں، تسی آ جاؤ، میرے دل نوں خوشی ہوندی ہے کہ حضور دے غلام اللہ رسول دے ذکر نوں سنن واسطے ٹائم نال تشریف لے کے آئے۔ اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ واخر